تمیمی یہ سردار دی کہانی کہ 12 تو زیادہ بچیاں دفن کر دی اور کیا اس بچی دا پہلیاں تو جو ماریاں ہو چکے سیانی ہو چکی تھی اج تک وہی آواز مینوں بے چین کر دی ہے بے کھوج میں سٹ دیا وہ کہہ رہی ہائے ابا اجے تک رسولہ روندے رہے پر میں ہوں یہ وہ حال ہے بے غلام آزاد کر شاید اللہ تعالیٰ تیرا وہ گناہ معاف کر دے اللہ جرم جڑا تیرا بخش دے کم تسی پیڑے کی اور رسول کریم علیہ السلام دی آمد دنیا دے اس تو ہی رحمت ہے مریض سی دنیا بالکل سمجھو بیمارہ نہ جان پڑیا اسپتال کوئی کسے مرض پھسیا کوئی کسے مولانا غلام رسول رحمۃ اللہ علیہ نے بڑی سونی گل کہی میں تے ختم کر دینا اسی احسان اللہ دے رسول کا دے ہی نہیں سکتے درود شریف پڑھو درود شریف پتہ نہیں نہ لگا منتر سمجھا بے کوئی کام کرنی سانو درود شریف دسو اللہ دے بندیو کم ہون گے مگر پڑھنا صرف حضور علیہ السلام دے احسان دا خیال کر کہ اللہ دے نبی علیہ السلام دے سر تے کنے احسان ہے اسی پتہ نہیں کہو جا کافر اور بے ہوں گائیاں دے موت پیندے تے پتھر دے بتاں نوں سجدے کر دے اللہ دے رسول دی برکت نہ سانو سچا دین ملیا اس احسان نو یاد کر کے بار بار کہ اللہ کروڑا رحمتاں نازل کر دن رات بارش برسا حضور تے اپنی رحمتاں دی جنہاں دے صدقے سانو دین اسلام ملیا تو دنیا بیمار کوئی بچیاں مار رہا کوئی شراباں پی رہا کوئی زنا کر رہا اچن چیت طبیب حقانی تے کھولے راز نہانی اچانک دنیا کے رب نو ترس آیا ایک ایسا سچا حکیم ایسا مارج آ گیا جنہیں مکے کے صفحہ تے کھڑو کے اعلان کیتا کیا بیمارو تہاڈا علاج کرا جڑے روگ ہے کٹ دیا اچن چیت طبیب حقانی تے کھولے راز نہانی درد مندان دے روگ گوائے تے فیض بندے رحمانی خزانے لٹاتے پر لو چوڑیاں امت دی بدقسمتی ہے بے سارا خزانہ سارے کو موجود ہے اسی ٹکے کو ماسکو کھاندا کو واشنگٹن کھادا اے نا ملون لوگاں دی بدقسمتی اور لعنتیاں دا حصہ بے کافراں دے جا کے پیر چمدے پھر دے اور تساں جانا مکے چلے جاؤ مدینے چلے جاؤ لبا کوئی ہے مکیوں لبنا مدینوں لبنا اور کتے نہیں نہ جہاں میں امن و امان ملی نہ متا نہ جہاں میں راحت